अल्लाह रब्बुल इज़्ज़त मैं को तो हाकों बल्कि सब मुसलमानों को अमल दी तौफीक अता फरमावे। सब हज़रात नमाज वाला दरूद पाक पढ़ गिनो। अल्लाहुम्मा सल्ली। अल्हम्दु लिमन क़द्दर खैरन व ख़बाला व शुक्र लिमन सव्वर हुस्नन व जमाला। फर्दुन समदुन अन सिफ़तिल ख़ल्क़ बरीउन रब्बुन नज़लियुन ख़लक़ल ख़ल्क़ कमाला। ला क़ब्ल वला बाद वला वक़्त ज़माना अल-आन कमा कान वलम यल्क़ ज़िवाला। व नशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु वला फरीक लहु वला वज़ीर लहु वला मुशीर लहु। ला मुक़ाबिल लहु वला मुजादिल लहु वला मुनाज़िर लहु वला मुनाक़िश लहु। व नशहदु अन्न सय्यदना व सनदना व इमामना व इमाम इमामिना व इमाम उलमाइना व इमाम सुलहाइना व इमाम फुक़हाइना व इमाम औलियाइना व इमाम सहाबिना व इमाम अल-अंबिया वल मुरसलीन। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फन्किहू मा ताब लकुम मिनन निसा। अल-आया। क़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम तुनकाहुल मरअतु लिअर्बइन लिजमालिहा वलिमालिहा वलिहस्बिहा वलिदीनिहा फ़ज़्फ़ुर बिज़ातिद्दीन। सदक़ल्लाहु मौलानल अज़ीम व सदक़ रसूलुहुन नबियुल उम्मियुल करीम। व नहनु अला ज़ालिका लमिनश शाहिदीन वश्शाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला
آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد کتاب خدا میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی اتر کر ہرا سے سوئے قوم آیا ایک نسخہ کیمیا ساتھ لایا مسے خام کو جس نے کندن بنایا کھرا اور کھوٹا الگ کر دکھایا محترم و مکرم بزرگوں عزیز ساتھیوں اللہ رب العزت دی سچی اور پکی کتاب مضبوط اور محکم کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت دا ایک حصہ تلاوت کیتا گئے اسی طرح سے امام الانبیاء خاتم الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذخیرہ احادیث مبارکہ دے وچوں ایک حدیث پاک پڑھی گئی ہے دعا ہے کہ اللہ تبارک و تعالی میں کو تو حاکوں بلکہ سب مسلمانے کو قرآن مجید دے مطابق استباد امام الانبیاء خاتم الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی سنت اور خطاب دے مطابق عقیدے رکھن دی عمل کرن دی توفیق عطا فرماوے اکثر حضرات کو معلوم ہو سی کہ اے پروگرام شادی دا پروگرام صاحب زہرے جرہویلے پروگرام شادی دا ہے عنوان بھی تے شادی دا ہونا چاہی دا ہے این علاقے دے اندر یہ دوجہ پروگرام ہے علامہ صاحب دا شادی دے موقع دے یہ تو پہلے بھی ایک پروگرام ہو چکے وہی شادی دے موقع دے یہ وجہ ہے کہ بار بار اساں آدھے ہیں او دنیا جہان والے شادی امے کر جی میں سونے محبوب نے حکم دیتے تاں تیری ساری زندگی بہترین گزر سی لیکن جرہ ویلے تو آدھے سارے شادہ ہی سنت تو ہٹ ونجن پھر اس دے بعد جو حالات تھی دے پہن تیرے بھی سامنے تے میرے بھی سامنے قرآن نے کیا حکم دیتے سونے محبوب نے کیا حکم دیتے سونے محبوب نے بھی شادیاں کی تھی اپنی شادی کی تھی اپنے بیٹے دی شادی کی تھی اللہ دے پاک پیغمبر نے صحابہ جا شادیاں ہوئیں کیا طرز انداز ہے صحابہ دا اور پھر تو میں دل دے اندر جھاتی پہوں تیری میری شادی کی میں تھی دی بھی ہے ات واسطے چاہید ہے بھراوہ شادی اوے کر جی میں سونے محبوب نے فرمایا قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اربع من سنن الانبیاء اللہ دے پاک پیغمبر نے ارشاد فرمایا او دنیا جہان والے چار چیزیں جائیں جرا 1,24,000 انبیاء دی سنتیں اربع من سنن الانبیاء
چار چیزاں اے جائن اگر او بندہ چا کرے سی ایویں سمجھو 1,24,000 انبیاء دی سنت تے عمل کر گدس سب کے نے پہلے فرمایا الحیاء او دنیا جہان والے حیاء والا بن کے رونا اے 1,24,000 نبی دی سنت دوجے نمبر تے فرمایا وَتَّعَطُّرْ خوشبو لاونا اے بھی 1,24,000 انبیاء دی سنت تیجے نمبر تے فرمایا وَسِوَاک مسواک کرنا اے بھی 1,24,000 نبی دی سنت چوتھے نمبر تے فرمایا وَالنِّکَاح نکاح کرنا اے بھی 1,24,000 انبیاء دی سنت متا اعتراض کرن والے اعتراض کرن حضرت عیسیٰ علیہ السلام دی تے شادی نہیں ہوئی او بھراو حضرت عیسیٰ علیہ السلام بھی قرب قیامت دنیا تے آونا زمین تے آونا بل حضرت عیسیٰ علیہ السلام نے شادی کرنی تے اولاد ہونی اللہ دے پاک پیغمبر دا فرمان سچا ہے او دنیا جہان والے نکاح کرنا بھی 1,24,000 نبی دی سنت سونے محبوب نے فرمایا النکاح من سنتی نکاح کرنا میری سنت فمن رغب عن سنتی فلیس منی سونے محبوب نے فرمایا جیرا ساری سنت کے نے منہ مڑے سی ساڑا اندے نال کوئی تعلق نہیں آجادے ہیں عمرہ تلیک شادی کرگن میرا واجرے ویلے مرد بالغ ہو ونجے عورت بالغ ہو ونجے مناسب رشتہ مل گئے شریعت نے آنکھیں شادی کر لے اجدہ دور تے حالات بھی دے دا پہیں ہر چیز دی وسعت آکو شادی کر آدھے اجن ضرورت کہنی عجیب بات ہے اللہ دے پاک پیغمبر نے ارشاد فرمایا او دنیا جہان والے تنکاہ المرأة لأربعن لوگ نکاحتا کرینن شاجتا کرینن 4 وجہ دے کول شاجہ کرینن ہاں شادی تے اسا کرینن فرمایا سونے محبوب نے لے جمالہا والے مالہا والے حسبہا فاظفر بذات الدین کچھ لوگ تے شادیاں کریں لے جمالہا اے بڑی حسن و جمال والی عورت میں دنال شادی کرے سام بازادن لے مالیا اے بڑی دولت مندے حتیٰ کہ وگھے بھی زیادہ تے مربے بھی زیادہ تے گاڑیاں بھی زیادہ حتیٰ کہ تریجے آویندن والے حسبے اے تا بڑے حسب تے خاندان تے سید زادیے بھراوہ سونے محبوب دا فرمان سن سونے محبوب نے کیا فرمایا فاظفر بذات الدین او دنیا جہان والے جمال کو بھی نہیں دیکھنا مال کو بھی نہیں دیکھنا حسب کو بھی نہیں دیکھنا میں اللہ دا پاک پیغمبر تو کو اعلان کر کے ویدہ پیا فاظفر بذات الدین دین کو دکھائے اگر وہ دیندارے چاہے مال کہنی سی دیندارے چاہے حسب کہنی سی دیندارے چاہے سونی بھی کہنی سونے محبوب نے فرمایا نکاح کرنا توڑا کم میں تے میں اللہ رنگ دے رنگی لالے سان یہ سونے محبوب نے ارشاد فرمایا اللہ دا قرآن ویلان فرمیندہ گئے وَلَا تَنْكِحُ الْمُشْرِكَاتِ حَتَّى يُؤْمِنَّا او دنیا جہان والے رشتے دا تلاش کریں دا پائیں پر دیکھیں رشتہ جیندہ گھن دا پائیں جیری مئی سے بے کیا موحد یا مشرک آئے
پہلے دین دیکھی اگر مشرک آئے تے گھنن دی ضرورت کہیں نہیں اللہ دا قرآن دے حتی یؤمننا ایمان شرط بھراوہ نکاح واسطے نکاح تا کر پر ایمان پہلے شرطے تو ساسا کیا دے دے پہ آج دے محول حالات دیکھن براوہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم 1400 سال پہلے ڈسا کے گئے نو دنیا جہان والے ہر علاقے دے اندر ہر وطن دے اندر ہر ملک دے اندر اپنا اپنا نظام ہے برادری بھی قسم و قسم دے بندے بھی قسم و قسم دے مزاج بھی قسم و قسم دے شریعت نے آخ دیتا ہو دنیا جہان والے سب کہنے پہلے اللہ دا قرآن چا کھولی قرآن کیا پیا دے فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ جیرے ویلے تو آکوں کوئی عورت پسند آ گئی ہے وہ میں پہلے عرض کر چکا ہوں کیا دیکھنا تا دین کوئے دیکھنا تے حیاء والی بی بی ہے جیرے ویلے تے کو خاندان بھی دیندار لگ گئے پھر جیرے ویلے تو نکاح کریں دی تے وال دل بھی تیڑا مطمئن ہوئے پھر آوہ اللہ دے قرآن نے فیصلہ کیتا مرد کو اختیار دیتا شادی تیڑی پیچھیں دیے تے اختیار بھی تیڑے چل سن لیکن عجیب بات ابا دے نانا میں زبان کی تھی بیٹھا تے کوئی تھیں رشتہ کرنا پوسی اممہ دیئے میلی تے اپنی بھتری جیے تے کو گھننی پوسی ہراوہ نانا بلکہ اللہ دا قرآن دے فَانْكِحُوا مَا طَابَ لَكُم نکاح تہوں دے نال کریں جیری تیری دل کو بھی بھاوے یہ تے اسا آج محول ہی چھوڑ دیتے جیرا دیندار محول ہے وہ تے اسا چھوڑ ہی دیتے ایک پاسے کر دیتے تاہوں تے آج مسائل کھڑے تھی نہ پہن بھیراوا ہفتہ نہیں گزرا مہینہ نہیں گزرا سال نہیں گزرا جوان پریشان ہے نہ زال دی دل لگ دیئے جوان نال نہ جوان دی دل لگ دیئے زال ہون جوان چونے ٹیوانے کو لگا ودے پیچھو شریعت نے دی میں آکھیا اگر اوے عمل کرو ہاں تے آج سارے مسئلے حل سیبان بھیراوا صحابہ دی زندگی دیکھ اللہ دے پاک پیغمبر دی زندگی دیکھ براوا اللہ دے پاک پیغمبر دا صحابیے حدیث پاک دے اندر کتابے دے اندر بے شمار واقعات ہیں اللہ دے پاک پیغمبر دا صحابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر دی محفل دے اندر ہے اللہ دے پاک پیغمبر نے پوچھا حضرت سعدہ شادی کیوں نہیں میں کریں دا اللہ دے پاک پیغمبر پوچھ دے پائے فرمایا اللہ دے پاک پیغمبر تو آکو پتہ تے میرا رنگ تا ساملائے میں کو تا رشتہ دیون واسطے کوئی تیاری کہنی اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میڈا یارا ونج عمر بن وہب دی بیٹی بیٹھیے ونج میڈا آک رشتہ گھنا اپنے واسطے یہ دین بھراوا سونے محبوب نے فرمایا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ چل پین دروازہ کھٹکائے حضرت عمر بن وہب رضی اللہ تعالیٰ عنہ بارو تشریف کے نین جی کیویں آئے وے حال والتا اللہ دے پاک پیغمبر نے بھیجے میں توالی بیٹی دے رشتے واسطے آیا ہکا بیٹی حسین و جمیل ایک پاسو بیٹی دی طرف نظر بھی کرے تے دوجی طرف حضرت سعد دی طرف بھی دیکھے فرمایا میں تا بیٹی نہیں دینا بسی میں نہ کرن دی دے رہی جو حضرت سعد واپس چلن پو گیا
کتاب دے اندر لکھ دن آواز تا چلیے حتیٰ کہ گھر دے اندر آواز پہنچ گئیے حضرت عمر بن وہب رضی اللہ تعالی عنہ دی لڑکی نے جرے ویلے آواز سنیے او بابا جان تے کیوں جواب دیتے جرے ویلے سونے محبوب دی طرفوں قاصد آگی آئی نکاح تا میں کرنائی ابا جان کیوں جواب دیتے وے حتیٰ کہ آواز آئیے تے حضرت سعد واپس چلے گئے حتیٰ کہ لڑکی بول پئیے باب کی سن گفتگو لڑکی وہاں سے چل پڑی بولی ابا تو نے یہ کیسے غضب کی بات کی ابا سونے محبوب دا قاصد آوے تے واپس نہیں ولیندہ بلکہ میں نکاح کرنے میں گزارا کرنے چلو اللہ دے پاک پیغمبر دی عدالت دے اندر ہی نہ تھی وے اللہ دے پاک پیغمبر ناراض تھی ونجن ابا وی نال تے بیٹی وی نال اللہ دے پاک پیغمبر دی عدالت دے اندر پہنچ گئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ٹھیک ہے میں توڑا نکاح کرا دینا نکاح کر دیتا سونے محبوب نے فرمایا گھن ونجوئی لے بیٹی کو عائشہ دے گھر ہار سنگار کراؤ کچا مکان حضرت سعادہ جرے ویلے نکاح ہو گیا اتنا خوش ہویا پہلے تا بیٹی ڈیندائی کوئی نہیں آج حسین و جمیل بیٹی مل گئی ہے بھراوہ کتاب دے اندر لکھ دن فرمایا سونے بابوب نے ونج سعادہ اپنی گھر والی واسطے کوئی توفے تحائف تا گھننا آخر ملاقات ہوئی حضرت سعد روانہ تھی پہ مدینے دے اندر جیرے ویلے نظر کریں دے توفے دی طرف یہ تے کہیں کم دا نہیں حتیٰ کہ چل دے چکر پیالائیں دے تے کرنے دے اندر آواز آئیے یا خیل اللہ اے اللہ دے شاہ سوارو چلو چلو جہاد دے اندر ابشرو بالجنہ تو اکو جنت دی خوشخبری ہے جیرے ویلے صحابی رسول نے بات سنیے اوتے بات ہی بھول گئی گھننا کیا ہے اوتے بات ہی بھول گئی بھراوہ گھوڑا بھی خریدے نیزہ بھی خریدے تلوار بھی خریدیے حتیٰ کہ سارا سامان گھن کے تے چل پہ میدان کارزار دے اندر حتیٰ کہ میدان دے اندر لڑ دے حضرت سعد شہید ہو گیا اللہ دے پاک پیغمبر نے سجا مارکا آونیو حضرت سعد سے چلا گیا دنیا تو جیرا ایدہ مال بقایا ہے گھوڑا بھی زخمی ہے نیزہ بھی ہے تلوار بھی ہے بنن والی بیوی کو دے دیو آنکھ دیو مارکے کو حضرت سعد دی شادی اللہ نے جنت حور نال کر دیتی ہے آج تواری ساری کیا حالات ہیں کیویں زندگی گزر دی پئیے کتنا شادی شدہ ہیں کتنا بغیر نکاح دے وطن پرواہی کہیں نہیں تو آگو ساکو خود اللہ دے پاک پیغمبر نے صحابی کے نے پوچھا وہ صحابیہ دسا شادی کیوں نہیں ہوتی آخر اللہ دے پاک پیغمبر کو پتہ نہ بھراوا کہ حضرت عمر بن وہب رضی اللہ تعالی عنہ دی لڑکی جوان موجود تو سائیں کرے دے ہیں لڑکی جوان ہو گئی بیٹا جوان ہو گئے چلوں پھروں اچھا رشتہ درکار کروں تاکہ سنت مطابق شادی ہو گئی وہ تے آج بازار ہی ختم تھی گئے سنت والا آج تے ہور بازار گرم جتھا شادی تے بیندے حالات والے سامنے سال نہیں گزردہ خبر آوے دیئے طلاق ہو گئی 2 سال نہیں گزردے طلاق ہو گئی ہے عدالتیں لگے ونجو اتھاتے بھڑاند لگی کھڑی ہے کیس آئے پہ وجہ کیا ہے وجہ یہ ہے کہ بھراوہ اللہ دے قرآن کو چھوڑ دیتے سونے محبوب دے فرمان کو چھوڑ دیتے سے پھر اس دے بعد سارے اپنے تحریکہ شروع کیتے سے جینی وجہ دے کول مسائل کھڑے اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا
المرأة إذا صلت خمسها وصامت شهرها وأحسنت فرجها وأطاعت بالها. اللہ دے پاک پیغمبر نے فرمایا او بی بی صاحبہ، کیونکہ شاہجاتے ہو گئے گھر تے آ گئی بی بی صاحبہ، اول تربیت بھی تے تائے میں کرنی ہے. کیویں کرنی ہے تربیت؟ دین شریعت دے مطابق. میرا وجرے ویلے حدیث سنے سے، قرآن سنے سے، دین سنے سے والوں کو پتہ لگ سی کہ خاوند حقوق کیا ہیں. اللہ دے پاک پیغمبر نے فرمایا او دنیا جہان والے، اگر اللہ تو علاوہ کہیں غیر دا سجدہ جائز ہوندا تے میں بیوی کو حکم دیوا کہ خاوند کو سجدہ کر. اللہ دے پاک پیغمبر نے فرمایا مطلب ایک ہو جا کہ خاوند اتنا حقوقن اتنا حقوقن، ول اللہ دے پاک پیغمبر نے بیوی دے بھی حقوق بیان کیتن. اجا سائی پاسے بے دے نہیں کہ خاوند دے کتنا حقوقن، بیوی دے کتنا حقوقن، اولاد دے کتنا حقوقن. پھر آوہ جڑن کے نے اسائے معاشرات سبق بھی چھوڑ دیتے ہوں جوار کے نے مسائلن. اج فلاں جاتے بنجو، اج مولوی صاحب نے ایجا واز کیتے، فلاں مولوی کو آکس یہ تے فلاں ہوئے اج یہ بات کیتی سی. بھرا ونانا اج معاشرہ کی میں تیرا میرا چلتا پے، اج تو میں جھاتی پاؤں تو میں کیرے میرے معاشرے دے اندر راندے پے. بھرا ون ایک تا صحیح پیو پوچر نال نہیں الوینا، حتیٰ کہ بھرا نال نہیں الوینا، دیوار دیوار نال رشتہ بیٹھے پر بھرا گھنن واسطے تیار نہیں. گھر دے نال رشتہ موجود ہے، دینی بھی ہے، پڑھیا لکھیا بھی ہے، سب کچھ ہے، لیکن رشتہ گھنن واسطے تیار کہیں نہیں. وجہ کیا ہے کہ تمہارے سارے اندر وہ معاشرہ بھی نہیں سمجھایا گیا جیرا شریعت نے آگیا. اللہ دے پاک پیغمبر نے صحابہ دے اندر وہ معاشرہ سمجھایا. اللہ دا قرآن دے رحماء بینہم، صحابہ نے اپنے معاشرے دے اندر رہ کے اتنا قریب ہوئے اتنا قریب ہوئے. اللہ دا قرآن دے صحابہ دے آپس دے اندر کھنڈ کھینچ بن گئے. کوئی گال بھی ہے صحابہ دے اندر. ایت واسطے براو اللہ دے پاک پیغمبر نے فرمایا بیوی تے آ گئی ہے ہن بیوی کو سمجھا. المرأۃ اذا صلت خمسا، میرے گھر دے اندر آ گئی جتھا میرے حقوق ہیں اتھا میرے پالن ہار دے بھی حقوق ہیں. اذا صلت خمسہا، جیرے ویلے میرے حق ادا کر گنے اور اللہ دے حق ادا کرنا شروع کرنے میں، پانچ نمازہ پڑھنا شروع کرنے میں. کتنا پڑھنین؟ المرأۃ اذا صلت خمسا، پانچ نمازاں چا پڑھیں. اذا صامت شہرہا، ماہ رمضان آوے تے روزے رکھ چھوڑیں. تیجے نمبر تے فرمایا وَأَحْسَنَتْ فَرْجَهَا، اپنی عزت دی بھی حفاظت کریں. چوتھے نمبر تے فرمایا وَأَطَاعَتْ بَالَهَا، اپنے خاوند دی بھی فرما برداری کریں. بیراوا اللہ دے پاک پیغمبر دا فرمانے اے لکھ دل دے اتے، سنا گھر دے اندر، پھیلا معاشرے دے اندر، والے ایک معاشرے دے اندر امن کیویں اندے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا او دنیا جہان والے، او دنیا جہان والیا مومن موحدہ بی بیاں سن گنو. چار کم تساں چا کرنن، نماز بھی تساں پڑھنی ہے، روزے بھی تساں رکھنن، اپنی عزت دی بھی حفاظت کرنی ہے، خاوند دی بھی فرما برداری کرنی ہے. میں اللہ دا پاک پیغمبر اعلان پیا کرینا فَلْتَدْخُلْ بِأَيِّ، اگر تساں یہ چار کم چا کیتے میں اللہ دا پاک پیغمبر اعلان پیا کرینا چار کم کرنا توڑا کم میں تے جنت دے اندر داخل کر دیونا رب العالمین دا کم میں.
کم تے تھوڑے جہن بھراوا جیرے ویلے نکاح دے پین کوئی پتہ کہنی کیا صورت حال ہے بھراوا نکاح دے اندر فرض بھی ان نکاح دے اندر واجب بھی ان تے نکاح دے اندر سنت بھی ہے نکاح دے اندر فرض بھی ہے نکاح دے اندر واجب بھی ہے تے نکاح دے اندر سنت بھی ہے بھراوا ایجاب قبول تے گواہ فرضی بھی مرد عورت کو قبول کرے تے عورت مرد کو قبول کرے والگواہ بھی ہومن بھراوا گواہ بھی موحد ہومن کیا ہومن گواہ بھی موحد تلاش کریں بھراوا کیونکہ فرض ہے فرض بہت بڑی اہمیت رکھ دے حتیٰ کہ واجب بھی کہن مہر واجب مہر کیا ہے حق مہر بڑے بڑے مقام تے اساں پہنچے آئے بھراوا خطبے بھی اساں پڑھے ایجاب قبول بھی اساں کرایا تے حق مار لکھن دی باری آئی بھی اساں موجود آسے سارے کم چل دے آئے جیرے ویلے حق مار دی باری آئی تے جوان مونچا چھی گئے ہاں بے کتنا لکھنی ہے حق مار بول سے پیچھے 1000 2000 لکھنا جو ہے جوان نے شادی تے خرچہ لکھیں دا کیتا جیرے ویلے حق مار دی بات یہ تے ولو 4000 تے کھڑ گئے نانا بھراوا اللہ دا قرآن دے او دنیا جہان والے حق مہر بھی دے او تے خوش تھی کہ دے او دے حق مہر واجب ہے جیرے ویلے فرض بھی ادا کر گدی واجب بھی ادا کر گدی سنت آون خطبہ پڑھنا بھی سنت تے دعوت ولیمہ کرنا بھی سنت آج اساں کیا کریں ہیں مسلمان کیرے سیڑھی تے پہنچ گئے ہیں کتھاں چڑھ گئے ہیں کیری گلی تو اساں گزر دے پہ ہیں او تے کو بھی پتہ ہے بھراوا میں کو بھی پتہ ہے تاہوں بار بار دوستے کو آدھے ہیں بھراوا خرچے لکھاں کرے سے لکھاں خرچے تھی دن شادی تے سیدھی سادھی شادی تے آج تھی سگدی نہیں بڑے بڑے مسائل ہیں شادی دے ہوتے ہیں پیچھے مشورہ دینے ہیں بھراوا جرے والے شادی کریں خرچے اوے تھی زن ایک عالم دین کو صدا گنی تے کو قرآنی سنے سی حدیثی سنے سی وال اچھا مشورہ ہی تے کو دے سی ہو سکتے آمن والے دے پلے کوئی بات آگئی ذہن دے اندر اللہ پاک ان دی دنیا بھی بنا دے سی تے آخرت بھی بنا دے سی اتوا سے کوشش کرنی ہے آج بھی الحمدللہ پروگرام شادی دہے سجو کھبو علماء کرام ہیں سجو مولانا غلام اکبر صاحب تے کھبو استاد محترم قاری منظور احمد صاحب تشریف فرما ہیں کیونکہ جب تک علامہ صاحب بس ان قریب آمن والے ہیں تقریباً حسن دا 15 منٹ کیونکہ یہ موضوع ہی بڑا وسیع ہے کتابہ پڑھ کے دیکھو اے شادی دا جرا حال حوال ہے اللہ نے قرآن دے اندر بے بہات جہیں تے ذکر فرمایا لیکن نہ تو آکو سنن دا ٹائم ہے نہ اسا مولوے کو سنامن دا ٹائم ہے کیونکہ شادی تے تو سانیوے سڑے دے تو سان سڑے دے انہیں کجرے گاونے گندن دول بجے دن مولی سے بعد شادی جو کرنے پہ ہے کہیں کو پتہ دے لگا شادی ہے بھراوا سونے محبوب دا فرمان سنے سے پتہ نہ لگ سی اللہ دا قرآن سنے سے پتہ نہ لگ سی کیا گاونے اوسن گوسن جیرا گناہ ہی گناہ ہے اللہ بھی ناراض اللہ دا نبی بھی ناراض بھراوا او کی شادی یہ وجہ ہے کہ بھراوا جیرے تیری ساری شادی سنت دے مطابق نہیں جنہی وجہ دے کول اے مسائل کھڑے اس واسطے دعا ہے کہ اللہ پاک میں کو تو حقوں بلکہ سب مسلمانے کو شریعت اور سنت صحابہ نبی دے مطابق اللہ پاک میں کو تو حقوں شادی کرن دی توفیق عطا فرماوے جو دو چار جملے بیان کیتن سے اللہ پاک میں کو تو حقوں عمل دی بھی توفیق عطا فرماوے میں استاد محترم قاری منظور احمد صاحب کو عرض کرے سا کہ دو چار جملے بیان کرن